نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، برائے ظہور امام زمانہ صلوات۔ بار دیگر بلند صلوات۔ تصویر بابا سید ریاض شاہ اشارت وال جنہ پورے دے پورے تھے پیشیاں کیتے، بہت بڑا نام انہوں دے فرزند اعتماد بابا سید فقیر ریاض شاہ صاحب تشریف فرمان، ذکر محمد و آل محمد گان فرمائی سے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ایک ٹائم میں چھوٹی جی گل یاد آ گئی ہے، میرا دل بن گیا، میں وہ سنا دے۔ اسی ایک باری 59 چاک مجلس پہ گئے، مارے ہوئے بھی آئے ہوئے ہیں، تو کسے بندے سوال کیتا مارے ہوئے تھے کہ جی میں اہل سننا تھا، تے آج کل رمن اور رولا پڑے ہوا ہے، میں نکاح روٹ جاتا ہے، جنازہ پڑھیا۔ باوے اور سنی تو آکھیا کہ سنا جنازہ، اس سنائیاں 4 تکبیراں پڑھیاں، تے پھر باوے اور سنایا اپنا جنازہ۔ انہوں نے کہا میرے پتر تو سنائیاں 4 تکبیراں، کلمہ سنائے، درود شریف سنائے، قرآن دی آیت سنائی، ان دے وچ کیڑی شے ہے جڑی نکاح توڑی؟ درود شریف نکاح توڑدا ہے، مغفرت دی دعا نکاح توڑدی ہے، تے وہ بندہ یعنی مطمئن ہو کے تو واپس چلا گیا۔ ایسے جنہیں میرے دار ذاکران کہ جنہ پورے دے پورے تھے پشیا کیتے، مرحوم دے درجات دی بلندی واسطے بلند صلوات۔ اول و آخر مل کے بآواز بلند صلوات پڑھو۔ تعداد تھوڑی نہیں، آواز تھوڑی ہے، مل کے بآواز بلند صلوات پڑھو۔ جے تکلیف نہ سمجھو، ناراض نہ ہو، چھوٹی جی گزارش ہے، تھوڑا تھوڑا آگے تشریف جاؤ، ناراض بھی نہیں ہونا، تھوڑا تھوڑا جتنے بیٹھے ہو تھوڑا تھوڑا آگے تشریف لاؤ، جگہ جو کافی اگے، پکھے اگے بھی لگے، پیچھے بھی لگے۔ بھائی حسن آزاد بند کرایا نے، میں نے پھر چلوا دیا، تسی مہربانی کرو اگے تشریف مل کے بآواز بلند صلوات۔ اللہم کچھ مومن مرد مومنہ مائیاں دنیا تو بے وارث چلے گئے، جنہاں دا پیچھے پڑھنا والا کوئی نہیں، انہاں دے وارث بنو، ایک صلوات ہونا واسطے بھی پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اما بعد فقط قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید، بسم اللہ الرحمن الرحیم۔ فقل تعالوا ندعو ابناءنا و ابناءکم ونساءنا و نساءکم وانفسنا و انفسکم ثم نبتہل فنجعل لعنت اللہ علی الکاذبین۔ قرآن پاک دی پاک آیت بآواز بلند صلوات۔ اجازت ہے جناب بات شروع کریں۔ میرے انتہائی واجب الاحترام حاضرین و سامعین، ذی قدر ذی عزت، حاضرین محفل، حاضرین مجلس، انسان دی غرض خلقت ہے معرفت توحید۔ آج 24 ذی الحج
کی تاریخ اج دے دن مبالہ ہے تو جناب کے سامنے میں آیا ہے مبالہ ہی بڑی ہے تو میں اج دے دن دی مناسبت نال جڑی گفتگو کراں گا وہ مبالے تے ہی ہوئے گی یہ جناب دی تھوڑی جی توجہ مل جائے۔ ایک دفعہ میرے نال بولو انسان دی غرض خلقت کیا ہے؟ معرفت نہیں توحید والے بیٹھے ہو سارے پھر تو سارے بولنا پوے گا معرفت توحید سارے آکھو گے معرفت توحید۔ اللہ پاک نے انسان دی تخلیق کیتی ہی اس واسطے کہ اس انسان نو میری توحید دی پہچان ہو جائے معرفت ہو جائے۔ اللہ پاک نے آدم نو دنیا تے بھیجیا، آدم نے آگے بڑی کوشش کی تھی، بڑی تبلیغ کی تھی، مگر سانگرے آلے ہو جس طرح خدا چاہتا ہے اس طرح وہ دی توحید دی معرفت نہ ہو سکی۔ پھر نوح آئے 2100 سال زندگی 950 سال دی تبلیغ بڑی کوشش کی تھی، بڑا لمبا پیریڈ کٹیا، مگر جس طرح خدا چاہتا ہے توحید واضح بولو گے میرے نام نہ ہوئی۔ ابراہیم آئے بڑی کوشش کی تھی، توحید واضح نہ ہوئی۔ موسیٰ آئے بڑی کوشش کی تھی، توحید واضح نہ ہوئی۔ یعقوب تے یوسف آئے بڑی کوشش کی تھی، توحید واضح نہ ہوئی۔ ایک دن اللہ نے اچانک آکھیا عیسیٰ نبی کہ اے عیسیٰ جی میرا اللہ فرمایا عیسیٰ میں دنیا تخلیق کیتی آئی، انسان دی تخلیق کیتی آئی اس واسطے کہ اس انسان نو میری توحید دی معرفت ہو جائے، مگر عیسیٰ میں جس پاسے بھی دھیان کرنا، کوئی اگ نو پیا پوجدا ہے، کوئی سورج نو پیا پوجدا ہے، کوئی چند نو پیا پوجدا ہے، کوئی تاریاں پیا پوجدا ہے، میں انسان بنایا ہی کہ اس نو میری پہچان ہو گئی۔ اے تے سورج چند ستاریاں پیا پوجدا ہے، عیسیٰ جلدی جا، دیکھو کہ میرے آلے پاس عیسیٰ جلدی جا، ماحول دا جائزہ لے کے تے جلدی واپس آ۔ کون کہہ رہے ہیں جی؟ اللہ۔ کس نو کہہ رہے ہیں جی؟ عیسیٰ نبی کی کہہ رہے ہیں جلدی جا دنیا تے ماحول دا جائزہ لے کے تے جلدی واپس آ۔ تواڈی چپ کروڑن لگا اس جملے تے جلدی جا ماحول دا جائزہ لے کے تے جلدی واپس آ۔ میرے کروڑ سلام اس مٹی تے جتھے قبلہ اظہر حسن زیدی صاحب دفن نے ٹر گیا بندے ایندہ خطیب دوبارہ شیعہ قوم دے نصیب جو شاید نہ ہوئے انہاں دا جملہ میں تواڈی نظر کرن لگا۔ زیدی صاحب نے پڑھتے آن کے جدن اللہ نے آکھیا عیسیٰ جلدی جا ماحول دا جائزہ لے کے تے جلدی واپس آ، تو عیسیٰ نے آکھیا میرا اللہ دنیا تے جان لگے ہیں ہر شخص ہے باپ دا محتاج، دنیا تو آن لگے ہیں ہر شخص ہے موت دا محتاج، حکم تیرے جلدی جا جلدی واپس آ۔ میرا اللہ میں عیسیٰ وعدہ کرنا میں جان لگے ہیں باپ دا انتظار نہیں کراں گا، آن لگے ہیں موت دا انتظار نہیں کریں گا۔ تو سی بستر تو جو ہے جناب دی میرے ان جڑے بندے تو جو ہے ان جڑے بندے صرف گھروں آئے ہو ویکھنا انہاں نال میں گل نہیں کرنی، گل تے اس بندے نال کرنی ہے جڑا گھروں بھی سنن بھی آئے تے جڑا ارادہ ہی گھروں کر کے آئے بھی آج میں سارے بندے ویکھتے ہوں وہ دے نال بندہ کتنا لڑے۔ تو جناب تھوڑی جی توجہ زیادہ فرماؤ تے ویکھن والے پاسے دھیان ہٹاؤ تے سنن والے پاسے دھیان زیادہ کرو۔ تو سانگرے والے ہو جڑا عیسیٰ آیا ماحول دا جائزہ لینا، لوگاں کی آکھیا اے عیسیٰ اللہ دا بیٹا ہے،
تھوڑی چپ تو لگتا ہے جی میں کوئی گل غلط کی لوگ آخیا یا نہیں آخیا قسم خدا دی دکھ لگتا ہے بندہ جس نے امیجن نہیں کرتا وہ سنبھے میرے خیال جو اگر وہ بول دے تو زیادہ خوبصورتی بن گئی بھی کیا لوگوں نے آخیا کہ نہیں آخیا کی آخیا عیسیٰ اللہ دا بیٹا ہے وہ جڑا ماحول کا جائزہ لینا جدن آدم تو لے کے عیسیٰ تک اللہ کے سارے تجربے مکمل ہوئے جی وہ چاہتا ہے توحید دی پہچان بولو یار میرے نال توحید دی پہچان نہ ہوئی اس وقت تیرے تے میرے آخری نبی اگے بڑھے تو فرمایا میرا اللہ آدم تو لے کے عیسیٰ تک سارے آزما لی فرمایا آزما لیا میرا اللہ جی میں تو چاہنا ہے توحید واضح ہو گئی ہے آواز قدرت آئی میرا محبوب نہیں ہوئی فرمایا جتھے آدم تو لے کے عیسیٰ تک انہاں سارے آزمائے تے تیری توحید واضح نہیں ہوئی میرا اللہ جتھے انہاں سارے آزمائی اوتھے ہون ایک باری منت میری آل نمی آزما ہے تسی بستے رہو یار تو جو ہے جناب دی بسم اللہ ایک باری منت میری آل نبی آزما میرا محبوب تو کرے گا بہت بڑی جائشہ میرا محبوب تو جا کے دنیا دے کی کرے گا فرمایا میرا اللہ جو تیرے نہ سارے نبیاں کیتا ہے میں انج نہیں کرائیں پریشان ہو گیا میں کوشش کرنا تو بات سمجھاواں بات پیغمبر نے کیا جو نہ سارے نبیاں کیتا ہے میں انج نہیں کرائیں تو میرا محبوب تو کی کرے گا فرمایا نہ جاندے آکھیا میں اللہ ایک کے تیسی ہو دے رسول سارے نبی آکھیا یا نہیں اچھا چلو میں مثال دینا عیسیٰ ماں دی جھولی چ بولے یا نہیں بولے پھر جب تمہیں پتہ ہے تو پھر تسی بھی تو بولو میرے نام موسیٰ نے پرائیاں عورتوں کا دودھ نہیں پیتا یعنی ہر نبی نے کوئی نہ کوئی ایسا کام کیتا جاندی جس تو دنیا نے پتہ لگا بھی یہ کون ہے اے نبی ہے تو پاک پیغمبر آکھیا میرا اللہ میں جاندیا نہیں آکھاں گا میں نبی ہوں میرا محبوب تو کی کرے گا پھر میں نبی جا کے 40 سال زندگی گزاروں کتنے سال میرا محبوب پھر کی ہوئے گا پھر میں میرا اللہ جس نے میں 40 سال زندگی گزار لواں گا یہ سارے میں صادق تے امین آکھن لگ پاؤں گے تے میرا اللہ جدنے من صادق تے امین من جان گے میں تیرے نال وعدہ کرنا جدن من من گئے پھر میں تیری توحید بھی منوانا تو پاک پیغمبر دنیا کا تشریف 40 سال عرب دے گندے اور غلیظ ماحول زندگی گزاری کتنے سال اپنے آپ نے صادق بھی منوایا اپنے آپ نے امین بھی منوایا اور اتنی باکردار زندگی گزاری نہ سانگرے آنے ہوئے اتنی خوش اخلاق زندگی گزاری تیرے تے میرے آخری نبی نے انہاں بدواں میں کہ کوئی شریف بھی پاک محمد دے دروازے تو گزردا آئی تے سلام کر کے گزردا آئی تے کوئی بدماش بھی گزردا آئی تے سلام ہی کر کے گزردا آئی سلسلہ چلتا ہے آپ 40 سال مکمل ہوئے حکم آ گیا میرا محبوب جڑے کام دنیا تے گئے ہو تو کام کرو تو پاک پیغمبر نے لوگاں اکٹھا کیا کتنے لوگاں 400 مرد عورت بچے کتنے 400 وہ جب 400 اکٹھے ہوئے انہاں روٹی شوٹی کھا دی روٹی کھا کے ٹر گئے اکثر بندے مجلساں بھی اجدے ہوندے نے بھی آندے نے تو روٹی کھا کے ٹر جاندے کئی باری روٹی کھا کے وہ دوسرے دن پھر آئے لنگر پانی کی جاتے تیسرے دن پھر آ گئے
लंगर पानी कीता तो जान लगे, सांगरा ना बोलिया तो दुख होएगा। तीजे दिन लंगर पानी कीता तो जान लगे, तो दरवाजे ते अली दा बाबा खलोते हैं। इमानी इमरानी दसो हाँ भाई, अगे हसन अल्लाह भी पूछे भी पिछले बोलना नहीं चाहते या बोलते ही ना हो। अज पिछली जा दसो, मैं तो पिछले साल भी रौला पाई रखिया, मेरे नाल माड़ा चंगा बोल पाते हैं, लेकिन अज फिर गल नवें सिरे शुरू करनी पौंदी। तो मेहरबानी करो यार, जेड़े घरों आए हो कुछ तो सवाब कमा के तुसी भी जाओ। सवाब है तुहाडा पै जाना, लेकिन मेरा दिल है चोखा सवाब कमा के तुहाडी माशाअल्लाह सुभान अल्लाह ज़ाकिर दे जुमले दी ताईद है। जदों तुसी नहीं बोलते तो ज़ाकिर तो महसूस करेगा कि भी पता नहीं शायद जुमला मेरे को सही नहीं निकलिया, ये जो मेरे नाल बोलते नहीं पे। ते आज ते दिन भी ईद दा जे, मुबाले दा दिन है भाई, कोई आम दिन नहीं। लो जी तवज्जो थोड़ी जी ज्यादा फरमाओगे तो मैं बात इख्तिताम तक पहुंचा के तीसरे दिन जान लगे अली दा बाबा दरवाजा। उस आगे रुको रुको रुको, सुभान अल्लाह, किधर देखोगे मेरे हाल पास, किधर उन्हें आख्या जी जेड़े काम आए आई कर ले। जेड़े आए आई करो। सरकारी इमरान आख्या जेड़े तुसी आए हो तुसां ते कर ले, जेड़े असां बुलाया आई असां अज जो करना है। असां अज चलो भी वापस, ये वापस करो। जब सारे फिर बह गए तो सरकार इमरान ने आख्या मुहम्मद जी चाचा फरमाया मेरा पुत्र जेड़ी गल करनी है मुतमिन होके कर। हुण चंगा होया जेड़ी बारिश हुई, हुण जेड़ा ना बोलियो मैं उत्थे बाहर हो जा। सजो है बिस्मिल्लाह। हाँ भाई केड़ा बारिश अंदर होती है मेरे तो सरकार इमरान ने सामने बिठा देते। तो पाक पैगंबर ने आख्या भाई लोग मैं वही इकट्ठे कीते ने जिन्हों ने मेरे 40 साल वेखे, जिन्हों ने मेरा बचपन वेखे है, जिन्हों ने मेरी आगाज़ जवानी वेखी है, जिन्हों ने मेरी बहार जवानी वेखी है, जिन्हों ने मेरी मुकम्मल जवानी वेखी और आज मैं 40 साल का हो गया। लोग मैं वही इकट्ठे कीते। इकट्ठे मैं इस वास्ते कीते ने, कोई एक बंदा खलो के दसो कि मैं मुहम्मद ने 40 साल जिंदगी कोई झूठ बोलिया। बंदे आगे मुहम्मद किवें दियां गल्लां पिया करना, तू अगर झूठ बोलता असी तेन कदी सादक ना मनते। सरकार फरमा चलो किसी उड़ती उड़ती खबर सुनी होगी कि फलाने बंदे मुहम्मद को 5 तोले सोना रखा अमानत कर, तो जदों वापसी लैन आया मैं विचों 2 माशियां की काट की थोड़ी चुप तो लगता है जिन्हें सुनियारे नहीं, सुनियारे तो ना सारे काट वाली गल तो डर गया। बंदे आगे अगर तू अमानत खयानता करता सी तेन कदी अमीन तस्लीम ना करता। तो सरकार फरमाया फिर तुसी मन गए हो कि मैं 40 साल झूठ भी नहीं बोलिया, अमानत जो खयानत भी नहीं की। लोग आगे जी बिल्कुल नहीं की। तो सरकार फरमाया आओ आज मैं तुहानू कायनात का सब तो बड़ा सच दसा कि सच कीजिए। लोग कन चाहे पाक पैगंबर फरमाया एक अल्लाह ते मैं उसका रसूल हां। तुसी मस्दर हो यार, बात रहो बहुत में एक अल्लाह मैं उसका तुहानू बोलना पैंदा। एक अल्लाह मैं उसका जेड़े रसूल दे मनण वाले वो बोलो ते जेड़े नहीं मनण वाले उन्हां ते कदा गिला है। एक अल्लाह ते मैं उसका रसूल हां। आवाज मेरी पहुंचेगी, मैं कोशिश करांगा आपकी बंदे तक पहुंचे। जदन पाक पैगंबर ने आख्या ना एक अल्लाह ते मैं उसका रसूल हां, पिछे एक बंदा खलोगे, चिट्टी दाढ़ी आई होती, बुजुर्ग आई, सियाना बंदा आई कोई, उस आगे मोहम्मद रोक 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 बिस्मिल्लाह की आखी। सरकार फरमाया एक अल्लाह ते मैं उसका रसूल। उस आगे रहा 40 साल किथे, सरकार फरमाया तुहाडे दरमियान है। उस आगे रहा तू साडे विच
میرے والے پاسے رہیا تو ساڈے وچ درمیان یہ تو نبی رسول کہڑے دن بنے میں تو پہلو آ کے تو سیاح بندہ سوال بھی اس سیانے والا کیتا اس آ کے رہیا تو ساڈے درمیان ہے یہ تو نبی کہڑے دن بنے تو رسول کہڑے دن بنے اس بھائی صاحب کو لے کے او دیوار نال جڑا بندہ بیٹھے ہیں میں سارے دعوت دین لگا جملہ ایڈا سوادی تہاڈی نظر کروں نا کہ سارا دن تہاڈا عبادت وچ گزرے گا جس ٹائم یاد کرو گے میرے حق وچ دعا بھی کرو گے جس نے سا کہا نا محمد رہیا تو 40 سال ساڈے درمیان ہے یہ تو نبی کہڑے دن بنے ہیں تو رسول کہڑے دن بنے ہیں تے سوال کر کے باہر لگا سرکار فرمایا بوی نہ کھلوتا رہی تو پوچھے کہ میں نبی کہڑے دن بنے ہاں تو میں نے اس گل کا جواب دے اس زمین کا دن بنی ہے تے آسمان کا دن بنے ہیں انہاں ہتھاں نوں سلام ہے او یار ہاتھ بس مل کے حیدری اس زمین کا دن بنی آسمان کا دن یہ آگے جی میری ہوش تو پہلے تو سرکار فرمایا پھر تو تیرا سوال ہی غلط ہے یہاں دے جی ہو کہ میں سرکار فرمایا بے وقوفا جڑیاں چیزاں میرے صدقے بڑیاں وہ تین جے تک انہاں دا نہیں پتا بحث تو میرے تے شروع کر دیتی ہے کوئی سمجھ آ رہی ہے یار میری بات لاجواب ہو گیا تے جدوں لاجواب ہویا گل تے کر کوئی نہیں سکتا کیوں دروازے تو کوئی ہستی کھڑوتی ہے جاندی والی اشارہ کر کے اشارہ سمجھو تے میرے آن کا مقصد پورا ہو جائے چار بندے والے اشارے کی سمجھ آئی سائرے شریف والا اشارے ہی ہر بندے تے شاید سمجھ نہ جنہاں نے اشارہ نہیں سمجھ آیا آمی ساڑی گلی تین موقعے میں زور نہیں ملانا بڑا باریک دیا اشارہ دینے لگا اللہ کرے تو چار بندیاں سمجھ آ جائے اللہ کرے تو چار بندیاں سمجھ آ جائے آمی ساڑی گلی موقلان گے اگلے 2 مہینے سوا 2 مہینے شیعہ دے جلوساں دے انجی کر دے اس تو اگلے 20 دن سنی برامہ دے جلوس ربی الاول آلے شیعہ بھی جلوس کر دے سنی بھی جلوس کر دے تو تم آگے حد بھی پہ بڑھنا سید ہو کے مہمان ہو کے تسی جلوس کر دے رہے آتے اکثر بندے تو آنا دے نہیں آمی ساڑی گلی تین موکلا گے او دا غصہ نہ کیتا کرو کیوں گل آج دی نہیں 1400 سال پرانی شروع ہوئی ہے ہون بولے ہو یار جو میں بولن دا مل کے حیدری بہت شکریہ تو جی بات میں نتیجے تک لے کے جائیے وہ جنہیں بندے اشارے کر گئے پاک پیغمبر نے سویرے انہاں گلیاں تو تبلیغ شروع کی جنہیں بندے آکر نہ آوے آکر ساڑھی گلیاں انہاں گلیاں میں تبلیغ کرنا سنت رسول ہے ضرور جائے وہ پاک پیغمبر نے گلی دھوکہ دیتا پہلا ایک اللہ میں استاد نہیں یار سارے بولو ایک اللہ تے میں استاد قسم خدا دی جا کے پیانا سارے نہیں بولے میرا دل ایک باری سارے بولو ایک اللہ تے میں استاد رسول وہ بندے آلے کرنا دا بعد بھی بندے کہنا جو باہر نکلے انہاں نے کہا بھی محمد ہے تبلیغ شروع کر دیتی وہ کسی آکے بھی مار رہے جو ایک سیانہ بولیا اس آگے ہاتھ نہ لامی عمران دا بت رہی ہے آکھی کچھ نہ اس آگے پھر انہیں تا کوئی حل بھی تے کٹ دیں اس آگے کٹ لینے کی اس آگے بالا نہ اسکول میں چھٹی کرو اب بچے ہم سکولہ جو چھٹی کرو تے کرنا کی ہے اس آگے بال کٹھے ہوئے وہ کسی آگے بچے ہم جھولیاں کرو بچے ہم جھولیاں کی
पत्थर रोड़े वट्टे, समझ आ रही है कि मंगा ला मैं पत्थर बिस्मिल्लाह। उन्हें बच्चों ने आख्या भी वो जो बंदा नहीं लगा होंगे ये गल को नहीं करनी। बच्चे आख्या जी अगों जो उसको जाके होना छड्ड असी जो तुहाडे नाल ते बाल को किसी बड़े की टेक हो गए तो काबू ही नहीं आता। ये होंगे काबू नहीं। स्कूल हुआ जी अगे छुट्टी हो गई, पत्थर उहान जो चोरी च आ गए, बच्चों ने पाक पैगंबर को पत्थर मारे। बहुत ज्यादा पाक पैगंबर ने बच्चों ने पत्थर मारे ते जदन पत्थर मारे तो फिर खून तो निकलिया हुआ, जख्मी तो हुए होंगे। शाम हुई, पाक पैगंबर घर आए, सरकार इमरान की नजर पई, भतरिया की बनया, तेरी पेशानी फटी, तेरे कपड़िया के खून के दाग ने। चाचा मैं आपसे कुछ नहीं आख्या, बच्चियां तो मरवाया, बालों तो मरवाया। सरकार इमरान आके इतनी जरूरत बच गई, नौकर को किया जाए ना सारे बुला के दे, सारे ना लैन की लोड़ गई, सारे बुला के दिया। नौकर बूहे खड़काता गया, बंदे टुर के आते आए, जब दरवाजे तो सारे इकट्ठे हुए, सरकार इमरान बाहर गए तो जाके आते तो तुम पता नहीं है कौन है। आखा जी पता है तेरा बकरिया है। सरकार फरमाया बेवकूफा है बकरिया, प्यारा मेरे पुत्रों तो भी चौक है। क्यों मारे? करी ऐसा नहीं मारे, किस मारे? बच्चे बाला तो सरकार फरमाया बच्चे बाल थोड़े नहीं साढ़े तो डको। उन्हें इमरान के अंदर पता है ये बाल आई थे आए हो ना कंट्रोल नहीं करते, ये बच्चे अपनी आई थे आए हो कंट्रोल नहीं लाते। जब उन्हें दूजी बार यही जुमला किया ना बाल आई थे आए हो तो कंट्रोल सरकार फरमाया भाई बस जाओ। ये जान लगे सरकार पिछों आवाज देती भाई अपने जुमले से पक्के भी रहे। जी गल की इस पर कायम रवे ना कह जी कायम सरकार मैं मुतमैन हो के जाओ। अगला दिन चढ़िया पाक मुहम्मद निकलन लगे तबलीग वास्ते, सरकार इमरान पिछों आवाज देती मुहम्मद जी चाचा मेरा पुत्र अज कलिया नहीं जाना, अज नाल अलीन भी लेके जाना है। अज नाल 3 बंदे रह गए सिर्फ पूरे पिंडाल के जेडे अजे तक नहीं बोले। अगले जुमले से भी ना बोले तो मैं बुखा देने ने केड़ा केड़ा, फिर मेरे पे कोई बंदा एतराज ना करे। सिर्फ 3 रह गए तो जिस टाइम 3 बोल के मैं छड़ भी देना है उन्होंने बुलवा के नंबर भी छड़ा। अज कलिया नहीं जाना नाल अली लेके। अली जी बाबा फरमा मेरा पुत्र कौन? झोली का खजूर दियां गिटका की आंदे नहीं जो जी बेच होती है की आंदे गिटक हक्कड़ किदी झोली? अली दी झोली। गिटका पा के झोली पाक मुहम्मद का हाथ लैके रखे अली के हाथ से अली आंदे जी बाबा फरमाया मेरा पुत्र आज तो बाद मुहम्मद तेरी जिम्मेदारी है। कोई समझ आ रही है यार मेरे मिल के लो जी अगे अगे पाक मुहम्मद पीछे पीछे मौला अली जिवें गली दा मोड़ मुड़े वो बाल आज फिर तैयारी वो तो कल दे ले वो जिवें पाक मुहम्मद के चेहरे ते नजर पई बच्चियां ने छोरियां हाथ पाए इरादा किया पाक मुहम्मद को पत्थर मारिया नहीं इरादा किया अजे मारिया नहीं इरादा किया जिवें ही इन्हां बच्चियां इरादा किया मौला अली की आवाज आई मेरा सरदार जरा पीछे होए ना इन्हां नाल मैं हुण आप गल कर लेना तुसीं बसदे रहो यार लो जी उधरों पत्थर इधरों मैदान जंग बन
شام ہوئی اج سرکار عمران نے نوکر نہیں بھیجا ہر کوئی دروازے پہ آ توجہ فرماؤ دعا کر گیا کون انہوں آ گیا جی کل آ لے کل سرکار عمران کیا بات انہوں آ گیا کی بڑھیا جی انہوں آ گیا عمران بڑھنا کی ہے اور ویٹ کے صحیح وہ کسے دی آنکھ نہیں بھی کھل دی وہ کہڑا اجے تک روندے پہ چپ ہی نہیں پہ آؤں کسے تو ٹرن نہیں پہ آؤں کسے تو بولن نہیں پہ آؤں سرکار فرمایا کل والی گل تے پکے رہو یہ بال آئی پہ آئے ہو نا کنٹرول وچ نہیں لاندے تسی بس کرو یار بات ہے بہت مہربانی جناب بہت آخری بار تک آچاؤ حیدری لو جی یہ ہو گیا مدینہ مکہ جو شروع کیتا ہے اتنے مقابل کی پاک محمد نے مکے تو پھر ہجرت کی تھی مدینے پہنچے جدن مدینے پہنچے مدینے میں دو طاقتاں پاک محمد دے جان تو پہلے موجود ہیں میں جنہیں پچھلی دو گلہ کی دیا میرے مضمون کا حصہ نہیں میں جناب دا صرف موڈ صحیح کرنا آستے وہ دو گلہ کی جو سنانا چاہ رہے ہیں وہ سنانا دو طاقتاں مدینے سے پہلے ہی موجود ہیں کیڑی ایک یہودی طاقت ایک عیسائی طاقت مگر دوہاں دیا طاقتاں وچ فرق ہے یہودیاں کو لائی تلوار دی طاقت عیسائیاں کو لائی علم دی طاقت جڑے بندے نہیں سمجھ آئی انہوں نے سمجھا دیا یہ جڑی جنگ خیبر ہوئی کدے نال ہوئی ہے جی نہیں سارے بولو کدے نال یہودیاں نال تے پاک پیغمبر نے تویزہ نال کیتی ہے کدے نال کیتی کیوں ادھر تلوار دی طاقت ہے میں آکھے عیسائیاں کو علم دی طاقت ہے مبالغہ ہویا ہے عیسائیاں نال تلوار نال کیتا علم نال تو جس طرح دی جس کو طاقت ہوئے مقابلہ بھی اسی طرح ہی کری دے تو یہودیاں کو لائی تلوار دی طاقت عیسائیاں کو لائی بولو میرے نام علم دی طاقت جدن پاک پیغمبر مدینے پہنچے تے جا کے تبلیغ شروع کی تھی تے لوگاں نے دائرہ اسلام میں جانا شروع کیتا اور بڑی سپیڈ نہ لانا شروع کیتا بہت جلدی تعداد بدل لگ گئی عیسائیاں تے یہودیاں نے آپس میں میٹنگ کی تھی میٹنگ دا لبے لباب ہے انہاں آگے بھی کوئی نواں جہا بندہ ہے بڑی مٹھی تے سونی طبیعت سے اپنے پیار دے نال اپنے اخلاق دے نال لوگاں نے اپنے قریب کرتا ہے اور جڑا مذہب اس کا لوگ بھی وہ مذہب اختیار کر رہے ہیں اس کا کوئی حل سوچیے کیوں بندے تو رکھتے آنی ہیں یہودیاں چوں تو فکر بھی ہونا نہیں ہونا کہتا کوئی حل کریے تو انہیں ایک باری میرے نہ بولو یہودیاں کو کیڑی طاقت ہے تلوار دی تو انہوں نے اپنی طاقت کا مظاہرہ کیوں کیتا انہوں نے کہا بھئی ایڈی پریشانی والی گل نہیں میں عیسائیاں نہ کہا تسی مطمئن رہو اسی راتوں رات جا کے قتل کر دیں عیسائیاں کہا یار خون خرابہ کرن دی ضرورت نہیں سن پتہ لگ گیا اس پارٹی دے کسے بندے کو کس پارٹی دے پاک محمد دی پارٹی کسے بندے کو اڑدی سن خبر آئی ہے عیسائی کہہ رہے ہیں سن خبر آئی ہے کی محمد انپڑھ ادھروں کسے دس دیتا بھی محمد انپڑھ اس آگے بھی ساڑھے کولے علم لڑن دی لوڑ ہی نہیں تسی محمد دا تو ساڑھا پیچا پاؤ اسی کرانگے محمد نال گلہ علمی سوال کرانگے مشکل محمد نو جواب آنگے نہیں آپ پہ بستی چستی نکل جائے گا عیسائی آکھن بحث کرنی یہودی آکھن جنگ کرنی عیسائی آکھن بحث کرنی یہودی آکھن جنگ کرنی انہاں نو 7 سال آپس وچ بحث کردیاں گزر گئے تے پاک محمد نو وقت مل گیا تبلیغ کر دیں
تو جدن 7 سال مکمل ہوئے، لو جی تمہید مکمل، پہلا جملہ جناب دی نظر اپنے موضوع تے آواں، جدن 7 سال مکمل ہوئے مدینے آن تو بعد 7 سال ہو گئے، ایک دن اللہ دا نبی آندا میرا اللہ یہ جڑے عیسائی نے نا انہاں اپنے علم تے بڑے ایمان تے میرا اللہ اگر تو اجازت دے تے میں نہ عیسائیاں دساں نا اے علم جڑا ہے اس دا جڑا مرکز ہے اس مرکز کا نام محمد ہے. کوئی سمجھ آ رہی ہے کیا؟ فرمایا بالکل میرا محبوب جاؤ، وہ جتوں میں بات شروع کی معرفت توحید، میرا محبوب جاؤ انہاں تک میری توحید پہنچاؤ اور انہاں نو میری توحید دی معرفت کرواؤ. تو پاک پیغمبر آئے عیسائیاں دے کول 21 22 23 ذی الحج ماشاءاللہ 21 22 23 ذی الحج یہ 3 دن عیسائیاں نال مباحثہ ہویا، بحث و تکرار، علمی گفتگو. کتنے دن؟ 3 دن. وہ جڑا تریجا دن ہے اے جڑا کل کا دن گزرے ہے 23 دا جڑا آخری پہر ہے، پاک پیغمبر نے انہاں دے سامنے سورہ توحید دی تلاوت کی. قل هو اللہ احد، اللہ احد، واحد نہیں اللہ، اللہ احد. واحد وہ ہوتا ہے کہ جس سے 2 کیتے جا سکتے. یہ ایک صاف ہے، یہ کتنے واحد ہے. میرا دل ہوئے کہ میں 2 کر سکتا. سمجھ آ رہی ہے کہنے چاہیے بھئی یہ 2 ہو سکتے کہ نہیں ہو سکتے. اس نو واحد آتی جس کے 2 ہو جان. آج اس نو آتی ہے کائنات کٹھی ہو جائے تو اس دے 2 نہ کر سکتا. اللہ واحد نہیں، اللہ احد. تو پاک پیغمبر فرمایا وہ احد ہے، وہ کسی دا بیٹا اس دا بھی کوئی بیٹا اس دا کوئی ہمسر نہیں. عیسائیاں کے ممکن ہی نہیں، ایسا ہو ہی نہیں سکتا. قانون ہے کہ بغیر باپ تو بچہ پیدا نہیں ہو سکتا. عیسائیاں کیا قانون ہے کہ بغیر باپ تو بچہ پیدا نہیں ہو سکتا. اس واسطے عیسیٰ دا باپ ہے اللہ. عیسیٰ دا باپ ہے نہیں بھائی سارے بولو، عیسیٰ دا باپ ہے اللہ، کیونکہ بغیر باپ تو وہ بچہ پیدا ہو نہیں سکتا. جدن انہوں نے بار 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 ایک گل دہرائی کہ بغیر باپ تو بچہ پیدا نہیں ہو سکتا، پاک پیغمبر کیا تسی اپنی گل تے پکے ہو گئے جی پکے ہیں. سرکار ہے کہ بغیر باپ تو بچہ پیدا نہیں ہو سکتا. میں صرف اس گل دا جواب دو، اے آدم دا باپ کون آئی تے حوا دا باپ؟ اے آدم دی ماں کون آئی؟ حوا دی ماں کون آئی؟ عیسائیاں آکھیا جی کوئی نہیں. انہیں تھوڑی دیر چلنا ہی دے گا بس انہاں آکھیا جی کوئی نہیں، نہ آدم دا باپ آئی نہ ماں آئی، نہ حوا دا باپ آئی نہ ماں آئی. تو سرکار فرمایا پھر منو تے صحیح. کوئی طاقت ہے جڑی بغیر ماں اور باپ دے آدم تے حوا دی تخلیق کر سکتی ہے، وہ صرف باپ تو بغیر عیسیٰ دی تخلیق نہیں کر سکتی. وہ جدن لاجواب ہوئے گل دا جواب نہ آیا تے بونگیاں مارن لگ گئے، لاجواب ہو گئے، چپ کر گئے. سرکار فرمایا تہاڈی اس چپ دا بھی میرے کول حل ہے. عیسائیاں کہا جی کی؟ سرکار فرمایا مباہلہ. کل تسی اپنے سچے لے کے آوے، میں محمد اپنے سچے لے کے آمنے سامنے کھلو جاؤں گے. تسی اپنا عقیدہ خدا دی بارگاہ پڑھے ہیں، اسی اپنا پیش کریں، سچا بچ جائے گا، جھوٹا غرق ہو جائے گا. ایک گل کر کے سرکار اپنی بستی جائے گی. صحابہ کرام جی میں تسی بیٹھے ہو آگے بہ گئے، بچوں ایک بندہ کھلوتا اس آگیا یا رسول اللہ جڑے کام گئے سو کار آئے ہو. سرکار فرمایا گل مباحثے تو اگے نکل گئی. سرکار کدھر نکل گئی ہے؟ سرکار فرمایا کل
24 ذی-الحج نو گل ہے 23 دی اج 24 فرمایا 23 ذی-الحج نو فرما رہے نے کہ 24 ذی-الحج نو اگلے دن مباحثہ نہیں ہن مبالغہ ہوئے گا سرکار مبالغہ کی ہوندا ہے سرکار فرمایا آمنے سامنے کھلو کے دوویں پارٹیاں دوویں فریق دوویں گروپ بد دعا کرتے ہیں سچا بچتا ہے جھوٹا غرق ہو جاتا ہے سچا بچ جاتا ہے جھوٹا غرق ہو جاتا ہے آخری بندے تک سارے بندیاں دی توجہ دا طالب ہاں میری مرضی نال جملہ سن تے مجلس دا ماحول ویکھ کے ہوندا ہے سرکار فرمایا سچا بچ جاتا ہے جھوٹا غرق ہو جاتا ہے سچا بچ جاتا ہے جھوٹا غرق ہو جاتا ہے اے بندہ کھلو کے آندا ہے یا رسول اللہ گئے تے تسی اج ہی آؤ تے کل دی تاریخ کیوں پائی جے اج ہی کرے ہونا آئی اج ہی کرے ہونا آئی اج ہی کرے ہونا آئی سرکار دے چہرے تے جلال آیا ادھے پاسے ویکھ کے آندے تین غلط فہمی ہے جو میں اکلا کافی ہاں میں اکلا کافی نہیں نال سچیاں بھی جانا ہے اے ہن بول رہے ہو نا یار جی میں بولن دا حق ہے تسی بس مطمئن ہو کے دیکھو تو پھر میری گل کا جواب دیو نال سچیاں بھی جان پڑھن کے میرے نال سچیاں بھی جان سرکار کو میں غلط فہمی کہ میں کلا کلا نہیں نال کل سچیاں بھی جان پاک پیغمبر نے آکھیا نال سچیاں بھی جانا ہے تیاری مٹھی مٹھی سارے شہر نے شروع کر دیا بھائی میں جو اتنے آکھاں بھائی سچے سچے بیٹھے رہو تے جھوٹے جھوٹے امام بارگاہ تے اور 10 منٹاں میں ہی نکلنا میرا جو ٹائم ہو گیا تسی آج شامہ تک اتنے ہی جڑا نکلے وہ پورا ہو جانا وہ جب پاک پیغمبر نے آکھیا نا سچیاں جانا سارے شہر نے تیاری شروع کر دی پاک پیغمبر دا ایک صحابی ہے جس کا نام ہے سلمان بارش تو بارش حال دھیان نہیں کرو دھیان ریال کرو پاک پیغمبر دا صحابی نام ہے جی ایک باری سارے بولو نام ہے سلیمان وہ نسلہ سرکار دے بول رہا ہے یا رسول اللہ تساں کوئی اعلان کیتا ہے فرمایا نہیں سلمان بنگنے آپ پوچھے میں دسیا بھی میرے نال کل سچیاں جا اس آگا بادشاہ جو ہیں وہ سچے آکھے نے تیاری سارے مدینے شروع کر لیں سرکار فرمایا جے سارے تیاری شروع کر لی نا تو کوئی نہیں کر کاغذ قلم دے میں تین اعلان لکھ دے کیسا کیا پاک محمد نے کہنا کیا سرکار سلمان نے کیا کیا کاغذ قلم دے میں تین اعلان لکھ دیا کاغذ قلم دے میں تین اعلان لکھ دیا ایڈے پرانے عزادار تے اشارے موٹے تو سی نہیں پا سمجھ دے تو بریک تو سا کتوں سمجھنے اشارہ ایک کرنے لگا اللہ کرے 2 بندے بولن مطمئن ہو جاؤں گا صرف 2 بولن مطمئن ہو جاؤں گا پاک پیغمبر کیا سلمان تو میں کاغذ قلم دے میں تین اعلان لکھ دیا کاغذ قلم دے کاغذ قلم دے کاغذ قلم دے میں تین اعلان لکھ دیا شیعہ جتنا ہو سکے اس سلیمان دا احترام کیتا کرو کیوں 1 سیکنڈ نہ لگا اس کاغذ بھی دے دیتا تے قلم بھی دے دیتا 1 سیکنڈ نہ لگا کاغذ بھی دیتا سرکار نے اعلان کیا آخری بات حسین بھی نہیں پڑھنا جشن دا دن میرے بعد قبلہ صاحب ممبر دیا سلمان نے اعلان لیا فرمایا یا رسول اللہ کی کرنا فرمایا اچھی جی جا کے کھلو کے میری طرف اعلان کر سلمان ٹورے اچھی جی جا کے کھلو کے لوگاں نے اکٹھا کیتا تھی اکٹھا کر کے آندے نے اہل مدینہ میں نوکر محمد بعد کوئی میرے تے اعتراض نہ کرے جی سلمان آ گیا اور سلمان اپنی مرضی نال کچھ نہیں آندا سلمان وہی آندا ہے جو اس تو اللہ دا نبی اخواندا ہے اللہ دا نبی دی طرفوں میں اعلان کر رہے ہیں میرے تے اعتراض نہیں کرنا اللہ دا نبی دی طرفوں میں سلمان اعلان
رہے ہیں کہ اللہ کا نبی کہہ رہے ہیں بھاویں کوئی مکی ہے تو بھاویں کوئی مدنی ہے، بھاویں کوئی مہاجر ہے تو بھاویں کوئی انصار ہے، بھاویں کوئی اس محلے دا تو بھاویں کوئی اس محلے دا ہے، اللہ کا نبی پہ آتا ہے بھاویں کوئی میرے پیکیاں وچوں ہے تو بھاویں کوئی میرے سوریاں وچوں ہے، کل سوچ کے موبائل وچ قدم رکھنا ہے، زندہ واپس ہو آئے گا جس ماں دی جھولی تو لے کے تے اج تائیں جھوٹ نہ بولیا ہوئے۔ اینا ہاتھاں میرا سلام ہے یار، ہاتھ بستے رہا تسی بستے رہو یار اب اج تائیں مجلس جو نہ بندہ بولیا ہوئے ہیں جی، اج تائیں جس جھوٹ نہ بولیا ہوئے واپس ہوئی آوے۔ ایتھے میرے بزرگ ایک مثال دے دیا، وہ مثال دے کے تے قبلہ صاحب دے حوالے ممبر کرا۔ میرے بزرگ آدھے ہیں مثال دے طور تے کوئی بندہ سانگرے آ جائے رات دے ٹائم، اگوں پتہ چلے بھی سانگرے دی جڑی سادات ہے یہ سویرے چلی یہ شباہ شریف کو ملنا بھائی جی ہے تو ہوئی نا، اللہ کرے یا نہ کرے ہے تو ہوئی رانا دے اس سے لو جی وہ بندے جدن پتہ لگا کس مہمان آئی تھی رات آ گئی تھے اس جناب جنال رات رہا انہوں نے سٹنگ دینا کبھی میرے کپڑے استری رہے کیوں جان دے میرے کپڑے استری کیوں اس آگیا بھی سویرے بفر چل رہا ہے میں بھی جانا کسی نے اس آگیا میری جتی پالش کر، کسی نے اس آگیا میرے کپڑے استری کر، کسی نے اس آگیا میرا خط بڑھوا، اس ساری رات اس سے کشم کاشے چاہے بندیاں گھروں اٹھا کے وہ خط بڑھوائے، بندیاں گھروں اٹھا کے کپڑے استری کروائے، پھر وہ گھنٹہ ستا تے سویر ہوئی تے وفد ٹر گیا تے وہ ستا ہی رہے وہ جدن اٹھیا تے گلی چ نکلیا اور کوئی پوچھے نہ پوچھے وہ جنہاں کو راتی کپڑے استری کرواتا رہا انہاں کو پوچھنا آئے راتی نہ آپ سوتا ہے نہ سان سون دیتے تے گیا کیوں نہ گیا کیوں نہ گیا کیوں نہ تے سانگرے آ رہا کوئی کوڑ تے مارنا پوے گا اسے ان آنکھنا پوے گا یار کی دسا اچانک میری طبیعت خراب ہو گئی ہے، اچانک میری طبیعت خراب ہو گئی ہے، اچانک میری طبیعت خراب ہو گئی ہے، سیدہ تیرا مہمان آ غلط پڑھائے نہ قدمہ تے موت آ جائے جملہ میں تیری نظر ہو کرن لگا تو کل تک کھلو کے نعرہ مار سطر دی قیمت نہیں جو دے میں گا میں محبت سمجھ کے قبول کرانگا۔ اعلان سلیمان تو بعد علی تے علی دے ویڑے تو علاوہ سارے مدینے دی طبیعت ہی خراب ہو گئی ہے۔